بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایہہ بندے نے فیس بک تے کمنٹ کیتا سی، فارمن کرسچن کالج لاہور دے وچ اے، انگلش لٹریچر دا، انگلش دا پروفیسر اے۔ تے ایہناں دی عقل اور ذہنیت دا اندازہ لاؤ کہ غلام غلام ای ہوندا اے۔ تے پہلی تے گل اے، فارمن کرسچن کالج دی ہن لوڑ کی اے؟ انگریز دے دور دا کالج اے، بند کرو مسلماناں دے ملک دے وچ دوجیاں دے ناں دے کالج۔ بہرحال، people who can speak English are doing jobs in international call center and earning in lakhs. پہلی تے گل، انٹرنیشنل کال سینٹرز دے وچ چینی کم نہیں کردے، جاپانی کم نہیں کردے، جرمن نہیں کم کردے، ترکش نہیں کردے، اٹیلین نہیں کردے۔ جیہڑیاں قوماں آزاد نیں، اپنی زبان چ پڑھ رہیاں نیں، اوہ چیزاں پیدا کر رہیاں نیں۔ انٹرنیشنل کال سینٹر کتھے کھلے نیں؟ لاہور، دلی، کلکتہ، ڈھاکہ، دنیا دے وچ یا افریقہ دے غریب ملکاں چ۔ جیہڑے غلام نیں نا انگریز دے، اوہ بہہ کے ایتھے لاہور دے وچ کی کردے نیں؟ اوہ امریکہ دے وچ، انگلینڈ دے وچ، آسٹریلیا، کینیڈا، نیوزی لینڈ، صرف انگلش سپیکنگ کنٹریز they وچ سہولیات دیندے نیں اوہناں لوکاں نوں، اور لاکھز چ۔ کسے وی قوم دی تعلیم دا مقصد ایہہ ہوندا اے کہ اوہ کال سینٹرز دے وچ جاب کر کے دوجی قوم نوں سہولتاں دیوے، کہ تعلیم دا مقصد ایہہ ہوندا کہ قوم نوں اتے چکنا؟ جے چند منڈے انٹرنیشنل کال سینٹرز دے وچ جاب کر کے ہیلو، ہائی، یہ تے وہ 15-20 جملے رٹے رٹائے بول لیندے نیں، تے ایہہ ترقی اے؟ ایہہ تہاڈے انگلش لٹریچر پڑھان والے پروفیسراں دی عقل دی سطح اے۔ تے باقی تسی پروفیسر، یونیورسٹیاں کھلیاں نیں، کوئی پروفیسر ہے جیہڑا ایہہ نظام تعلیم نوں بدلن دی گل؟ پروفیسر دی حیثیت کی ہونی اے، میں تہانوں دس دینا۔ پروفیسر اوہ بندہ بندا جیہڑا اپنی کلاس چ رٹا لا کے نا، 4 سال دی ڈگری چ 48 کتاباں نوں رٹا لا کے پہلے نمبر تے ہوندا اے، نال ای اوہنوں انٹرنشپ مل جاندی اے، پروفیسر بن جاندا۔ اودوں بعد 50-60 توں زیادہ اوہ زندگی چ کتاباں نہیں پڑھدا، روپئیے کماندا تے کڑیاں سیٹ کردا۔ کیونکہ کو ایجوکیشن اے، کڑیاں اپنیاں تسی بھیڑیاں دے اگے چھڈیاں نیں تے اوہناں دا کم اے کڑیاں نوں سیٹ کرنا۔ اوہ پروفیسر نیں تہاڈے۔ نہ تے اوہ ریسرچ کردے نیں، اوہ روپئیے کما رہے نیں تے بے غیرتی کر رہے نیں۔ لیکن ریسرچ اینڈ ڈویلپمنٹ کر ای نہیں رہے، کیونکہ کتھوں کرن؟ کسے دی زبان چ کوئی کیویں ریسرچ کرے؟ کوئی تہاڈا پروفیسر مینوں وکھا دیو، جیہنے 500 یا 1000 کتاب پڑھی اے، جیہنے دنیا دے وچ کوئی نواں نظریہ لیاندا اے، دنیا نوں کوئی نواں حل پیش کیتا اے۔ غلام نواں حل پیش ای نہیں کر سکدے۔ غلام انٹرنیشنل کال سینٹرز تے نوکریاں کر سکدے نیں تے انٹرنیشنل لیول تے آ کے ڈلیوریاں کر سکدے نیں، سیکیورٹی کر سکدے نیں، برگر لا سکدے نیں۔ غلام جیہڑے نیں کاراں، جہاز، راکٹ، سپیس ٹیکنالوجی نہیں بنا سکدے۔ اوہی بنان گے جیہڑے اپنی زبان چ پڑھن گے۔